وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ فَكَبَرَ يَعَضُّ چک لگول فکمولا چی بچکو لگئی ظالم و مشرک سوئی علی یدے پقبل الاسنو باندے مشرک با پقبل الاسنو باندے چک لگئی ادیب ہوئی چی علیتن اتخذتو مع الرسول سبیلا آغا بدعات تے چی دا شرک حد طرح سے دلدے قرآن و سنت چی لکم و بدعات عورت گئی یا تنقید دن آغش دا عقائد بدعات دی عقائد بدعات عجیبہ دارا چی دا عقائد بدعات پکین و خلق غیب سے لگیائی سر لگئی لکہ جساس تا رحمت اللہ تعالیٰ علیہ وی اللہ چاہ معتزلی دے صفات الہیہ کی تعویل کی درویت باری تعالیٰ منکر دے دا قیامت پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دا سیر دا حدیث منکر دے معتزلی دے لیکن دا غیب باوجود اگر تخلق بدعاتی نہ ہوئی خودے بدعتی داخلے بدعتی دے بدعات جرم عظیم دے لیکن دے کیوں فرق تو یو دا عقیدے بدعتی یو دا عمل بدعتی گناہ دوار دے لیکن دا بدعت عقیدے اگر جدائی سے کمدار آراغی نہ رہا پادش دا عمل بدعت دے کہ وہ اصلاح کوشش کو من وقرا صاحب بدعت فقدان علی حدم الاسلام اول خود حدیث باندے دنکارت حکم دے وہ حدیثین کے لگے اور پدا منکر نوشی نو من وقرا صاحب بدعت دا مطلب نہیں جو سلام بورد نہ کہ مولا علی قاری رحمہ اللہ نور عینی زیلائی وغیرہ لگی یعنی بدعتی توقیر دارے چے و مجلس کی صدر جوڑ گئے اگر نمشر جوڑ کے دا خبر منی اگر جدا توقیر دے دا توقیر دے کم چیز انسانان دیسی چار خراب تو رہے لیکن ظالم یا رسول سر پلار روانے دل آگا سڑے رہے چیز پیغمبر سرے نہ لے گیا دا آگا بدعتی نہ دے چاہ مسلمان دے بدعات پہ فرق کا خبر ہو گیا وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا دے پیغمبر پلار تے روان مسلمان نہ دے سرا دا کافر یادی آگا سڑے دے یادی چاہا رسمی بدعتی دے اعمالوں کے بدعت اگر ہم تیک دا خبر نہ دا لیکن ہم مسلمان دے یا خدا ہوا یا یہ سڑے بدعت عملی کی مبتلائی نزاغ مسلمان نے گا یا ٹھیک دا معتزلہ و مذہب پیسا یا بل شان جواب دے اور کہنا تداوے چدار گناہ کبیرہ ارتکاب کی نمنگم وائی گناہ کبیرہ ارتکاب کی اللہ توفیق تو گئے ورکی اللہ نے صحیح مسلمان آگا عذروں دے اللہ ختم کی کم چیز سر دی لیکن دے رہا مسلمان یقول ورے بوائی یا لیتن اتخذتو کاش شمانی ولے در رسول صلی اللہ در رسول پلار روان میں سمجھو دا اتباع سنت نہ رہا ماں پیغمبر سر ایمان روڑے اتباع تو ذکر ظالم ورد ہوئی مکہ نباز مشرکین روان یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا یا ویلتا ہائے تباہی دمارا پڑا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش ما فلان کے دوست نوے جو کرے افلان کے کافر زما دوستو ناغذ پیغمبر بانے دے ایمان روڑ نہ منکلوں لقد ضلنی بعد الذکر لقد ضلنی عن الذکر بعد اذ جانی الذکر التوحید لقد ضلنی عن الذکر یقیناً زو دلیل نکلوں توحید نہ بعد اذ جانی دین رسو چ ما تراغلو پیغمبر راغلو توحید راوڑو ما توحید نے انکار کو ولی زما دوست خراب وکان شیطان اور انسان خذولا اور دے شیطان تدا سے کافر انسان دخارا رسوا کو ان کے الانسان نہ مراد کافر انسان ہر تفسیر چلا لے اندر تعویل ہو گئی وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القران مهجورا او ای رسول یا رب اے زما قوم اے زما روا ان قومی بے شک زمانے قوم دا کم سے کافر دی اتخذوا هذا القران اغیق گنرے دا قرآن محجوراً دقصو کتاب یا محجوراً پرے خودل شرے سنگا چتے سورت کتاب خیویل قالوا ساتیو الاولی نکتتبہا فہیا تملا لے بکرتوں واسیلا داو دائے کفار ذکر نے مخی نراروا اور دائیتی دے چھ بدعات گناہ کبیر دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کل بدعات ضلالہ وکل ضلالۃ فی النار ایاکم والبدع بدعت نظام ساتھ ہے ہر بدعت گمراہی
اور ہر گمراہی دا پہ جہنم کی. ہر بدعت گمراہی. بدعت شرعی کے اقسام نہیں. جو بدعتی ملائے آگے وہ کلپ خل کو لگو لے فیس بک باندھے اگر یہ تعداد بدعت خیم ہوئی بدعت سے تو ہوئی تعریف کی بدعت آ گئی جیسے پیغمبر پر زمانے کے نہیں یہ تعریف ہو نبی آوی استاپلار دا پیغمبر پر زمانے کے ہو خلق بلتی تھے نا لحاظ آستار اپلار پیدا کے دل بدعت دی آئرم ہے. بدعت آگئی چیز تو ہوئی کہ اگر دین جز نہیں دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر زمانے کی نہیں صحابہ کرام پر زمانے کی نہیں دا تابعین پر زمانے کی نہیں دا امام مجتہد اجتہاد میں نہیں ثابت اور نن خلق اگر ثواب گنی نہ گئے دا بدعت لیکن ایسا اپلار اور مور ذکر نہ رہے پلار اللہ پیدا کرے اللہ کو ہر وقت ناشنا کاروں نہ دے خلق ورپائی خان دی بیا دیوئی چمونگ میلاد تو نا پیدات دے جستا اپلار پیدا کی نا پیدات نہ رہے لیا میلاد تک ہے اور زمان اپلار اللہ پیدا کرے تو خواہ اللہ نے کہا ستا پیدات دے اور زمان اپلار پیدا کرے پیدات نہ دے درو ہوئی در بدعت دا تعریف نہ رہے جاوی جراح ہے تاسو خیم بدعت 15 قسم ہے بدعت 15 قسم نہیں بدعت 2 قسم ہے کل بدعت ضلالہ یو بدعت شرعی نہیں یو بدعت لغوی ہے لغت کی بدعت ہر چیز سے ہوئی اور شریعت کی بدعت آغا چیز سے ہوئی جو پیغمبر زمانے کی نہیں صحابہ و تابعین زمانے کی نہیں اور ان خلق گئے تھے دین ہوئی نہ گئے تھے بدعت ہوئی اور دا بدعت گمراہی دی کی 15 قسم نہ رہی سڑے ہوئی جو سپیکر بدعت دے دا بدعت نہ رہے دے وجہ دا چی لوڈ سپیکر تو سکھ دین نہ ہوئی گڑے بدعت نہ رہے گڑے تو سکھ دین نہ ہوئی موبائل تو دین نہ ہوئی بدعت مانے کوئی گی نا بدعت تو دین کے اضافہ ہوئی میلاد عید میلاد جگہ بدعت دے چی خلق دا دین گڑی اب سائر والا سوا تقریر اور ہم اگر تقریر کی لگی چیز میلاد مناول تو علماء دیوبند حدیث مستحب بھی لینے میں دروغ ویل جو رک رہی دروغ عید میلاد مناول بدعت تھی لیکن خلق دا ثواب گنی اور دا ثواب دا پیغمبر زمانے کے چانک گنو نہ صحابہ کرام گنو نہ تابعین گنو نہ تبع تابعین گنو لگم سرے کہ دا بدعت جوڑ چھے بدعت گناہ کبیرہ دے اگے نہ بسرے زان ساتھی تو سوک سبیدات تھی اللہ تے رجوع کی و معافی دو پڑی اللہ معافی دا تیرا مشرک تا اللہ توبہ توفیق ہو گئی تو داریں گے تو بدعتی تم تو توبہ توفیق ہوتی ان اللہ حجبت توبہ والے روایتوں وانے محدثین بحث کوئی یا خبردارے تے بدعت شرک نلوی گناہ دے اللہ شرک بخین بدعت نلو سڑے تو غرغرے نمک گناہ اگر توبہ ہو باسی تو شرک معافی نے بدعت معافی ہے نمک دا غلو شر دا غلو کنٹرول کول بگا دیا دانے جتا بدعاتوں کا یار بدعت مر کرتے ہوگا بدعت 1000 بار لعنت وائی منقائی لیکن دا روایتوں نہ درست تھی ان اللہ حجبت توبہ دا قسم روایتوں المجموعہ کے مالی گری